بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں، تاں ہی رتبہ ملیا اج کمال کبڈی نوں۔ ہو جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں، تاں ہی رتبہ ملیا اج کمال کبڈی نوں۔ کل پنجابی کھیڈاں دی سردار کبڈی نوں، جگاں جگاں توں کرن پنجابی، بیلیو جگاں جگاں توں کرن پنجابی پیار کبڈی نوں۔ چھیل چھبیلے گبھرو اڈ جوں اڈ جوں کردے نیں، مرگاں جیہے سریر حوصلے شیراں ورگے نیں۔ اج ٹی وی اتے ویکھیا پہلی وار کبڈی نوں، جگاں جگاں توں، جگاں جگاں۔ صاحب، کوئی 10-15 منٹ جاتے آؤنے۔ ٹیماں دوئے آئیاں، ہیر کتے لوڑ پئے۔ ٹیماں دوئے ٹرے، ہیر گھنٹے بعد نہ ہونے۔ اپنے کتھے ہو؟ سانوں پچھے بٹھاؤ تے دستی لے کے چلو تے دستی ایتھے چھڈ کے جاؤ۔ یعنی کہ 11 وجے جیہڑا نا کپڑے لاہنے۔ میں ایسے واسطے آکھیا جی میرے چوہدری زاہد کول ایسے واسطے۔ کیوں میں انہاں دا پابند ہاں؟ جی چلو جی۔ بسم اللہ، بسم اللہ۔ جانا کتھے ہے؟ ایتھے کھلو گڈے تے۔ سنیہا پہنچیا تے صاحب۔ بڑی مہربانی۔ کنے نے ڈھول؟ او ڈھولو۔ ایہہ بندے نوں جاندے او جیہڑا بندہ اپنا جو جاندا؟ ایہہ سجاد عرف شادا، پرانا کبڈر، جس ویلے دور دے وچ کھیڈدے ہوندے نا، اوہ شبیر شاہ ہوری تے شاہ جانی، ایتھے شاہ جانی۔ کوچنگ کر رہیا سی جھنڈے والی۔ ارا کمری۔ کتھے الیکشن آ تے شروع ہوئے آ۔ تے روز دا کوئی دیہاڑا فارغ نہیں۔ ایہہ اللہ دی مہربانی۔ آج کی فائدہ حاجی نوں جو پھڑے ہے۔ سپیکر۔ اچھا، بولو نا کوئی۔ کے بولیے؟ دے بعد خطۂ میرواہ، سرزمین تنی شریف، بمقام اڈا نزد احمد مہر دی کوٹھی دے سامنے، انصر مہر دی کوٹھی دے سامنے۔ جی ہاں، چوہدری انصر مہر، نمبردار پورے علاقے دے۔ جی، بوہے دے اوپر وی لکھیا اے۔ تے اج دیہاڑ انہاں دے مہمان اے، ٹکر پانی انہاں دے ہی پیٹے۔ جی، شادا اور رئیس شاہ جہانیاں اپنی پوری ٹیم لے کے جناب اچھیاں پلیئراں تے مشتمل نوجوان کھلاڑی اپنے مقررہ وقت دے اتے، بلکہ پہلے مقررہ وقت توں پہنچ چکے نیں جی۔ کھاریاں ٹیم the team کپتان کاشی، اگر اوہدا کوئی نمائندہ یا اوہدا ڈینگا روڈ، تھانہ روڈ؟ نہیں، کوہلیاں روڈ ڈینگا۔ کوہلیاں روڈ۔ او سیڑھی آندی اے۔ ڈینگا۔ تے باسری دی لبھ سکدی اے۔ جی، باسری ڈینگا توں۔ تاں کہ تیری ٹیم نوں آکھیا حصہ لین، انہاں لیا ہی نہیں۔ ایہہ ٹیم کیوں؟ نہیں، ٹیم نویں بنانے آں۔ نویں بنانے۔ لنگوٹا پا۔ مہر، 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 مارے سپیڈ، مارے، مارے۔ او آیا نکلیا مہر، نکا۔ جی۔ روٹی، روٹی، روٹی آ جاندی۔ چوہدری انصر مہر دی کوٹھی دے بالکل سامنے چڑھدے آلی سائیڈ تے میلہ لگ گیا جی۔ گجر کبڈی کلب، بیاد دینا کوئی جائے۔ یعقوب میلو مرحوم مغفور، بانی ٹورنامنٹ امجد عرف نجا میلو، چوہدری آصف میلو، چوہدری مالک صاحب، چوہدری رفاقت صاحب گراؤنڈ دے وچ موجود جی۔ اپنا پورا بندوبست بہترین انداز دے نال، اچھا گراؤنڈ، اچھا انتظام، ساؤنڈ سسٹم دی تھوڑی جہی کمی، یونٹاں پہنچ گئیاں۔ بڑا آرام دا، ولایتی سیٹ نہیں توڑدا اوہ۔ سیٹ اوہدے کول۔ پیسے وی لیندا وے، پیسے۔ میں تے لتاں وچ پچھلی وار لتاں ہی ہے۔ میں پچھلی وار چکی کوئی نہیں۔ بندہ آوے، او آپے دوئے مک لین۔ جاپان دا رکھیا تے کیمرہ۔ دوئے مک لین۔ نمبر غلط ہے، او آپے دوئے مک لین۔ تیجا بندہ نہ وچ۔ ایتھے رولا بڑا۔ مہربانی ہووے۔ ہاں۔ نہیں تے فیر دوجی طرح آکھاں گے۔ سٹیج تے مہمان بہن تے پنڈ دا بندہ کوئی نہیں بہن۔ ہاں۔ ایہہ تسی نال نال سمجھ لو۔ آکھنا نہ پوے۔ ہاں، پنڈ دا بندہ۔ او باہر تھانے ہے، شرم ہی آندی کسے کارن نہیں نہ ہوندا، پھر بعد وچ۔ نہایت ہی قابل صد احترام، اپنے علاقے دی شان، اپنے دور دا بہترین مایہ ناز کھلاڑی، آل راؤنڈر محمد افضال رئیس بھاگو، ٹیم کوچ مرزا طاہر کبڈی کلب۔ بسم اللہ جی، جی آیاں۔ بندی وی ہے کونی۔ بندی ہے، تیری چوکھی بناواں گے۔ ہاں۔ جی، جی بھائی۔ شاباش خان۔ اچھی ٹیم جی، بہترین کھلاڑیاں تے مشتمل، اچھے اچھے کھلاڑی۔ عمر وانی ملک جالی۔ جی تاڑیاں نال استقبال جی، افضال میچ گراؤنڈ دے پہلا جی۔ بھاگو والے، دونوں ٹیماں لائن اپ جی۔ پیر علی مرتضیٰ صاحب بیٹھے نیں جی۔ تعارف جی، اگے آ جاؤ نا۔ لو جی، جلدی کرو جناب، ٹیماں لائن اپ جی۔ مہمان گرامی پیر سید علی مرتضیٰ شاہ صاحب، جناب صاحب اور چوہدری منظر صاحب، رئیس ملوانہ جی، ٹیماں دے نال تعارف جی، تعارف واسطے۔ ماشاءاللہ جی۔ اچھی جوڑی، مہمان گرامی چوہدری منظر صاحب، رئیس ملوانہ، ماشاءاللہ جی۔ اپنی آمد رکھتے ہیں حاجی امان شاہ ناصرآباد سے، چوہدری بدر ملوانہ اور سید علی مرتضیٰ جی۔ 500-500 روپے دے انعام، ممنون و مشکور، حوصلہ افزائی دا شکریہ جی۔ نہایت پیارے پیارے مہمان گرامی، نوجوان مہمان گرامی، اپنے علاقے دی شان، ہر دل عزیز شخصیتاں، چوہدری منظر رئیس ملوانہ، پیر سید علی مرتضیٰ شاہ صاحب رضوی جی۔ رئیس دھنی شریف، سادات ماربل فیکٹری دے منیجر ڈائریکٹر۔ ڈھول آئے جی، اوتھے پتر ٹر جانا جی۔ چوہدری آصف میرو صاحب ناروے، چوہدری محمد افضل میرو صاحب ناروے، چوہدری محمد افضل میرو صاحب، چوہدری رفعت میرو صاحب۔ اکبر شاہ جی، کہ مہمان دی عزت کرنا، اس واسطے دوویں مہمان ٹیماں نیں، ساڈیاں اپنیاں ٹیماں نیں۔ سرزمین دھنی شریف دے اُتے شاندار دھماکے دار کبڈی ٹورنامنٹ ہو رہیا اے۔ فیصلہ جناب خود امپائر کر لین گے، جس کسے نوں کوئی حق نہیں جی۔ محسن جان، علی بٹ کبڈر کھاریاں دی طرفوں، علی بٹ جی۔ نیلے رنگ دا جنگیا جی، کھاریاں دے رہن والا، تکڑیاں کبڈیاں نال شامل، کھرے پہلوان دا صاحبزادہ علی بٹ جی۔ کھرا بٹ جی۔ آپ چل ہن، چل، چل، چل۔ جی، ہتھ لگا جی، علی اور محسن۔ محسن دا تعلق چھنڈے والی نال۔ کیا جی، علی the point. Point حاصل کیتا کھاریاں جی۔ چوہدری رفاقت بیدڑ یو کے، چوہدری اختر میرو یو ایس اے، چوسٹو، چوہدری ندیم، خاور ندیم جی، میرو یو کے۔ چوہدری محمد خان صاحب تیتڑ یونان، چوہدری شفقت مرانہ صاحب سپین، چوہدری امتیاز اٹلی، چوہدری بشارت کالس اٹلی، چوہدری شانی گورسی۔ ساریاں دی طرفوں عمر جافی۔ جی، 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 جی پٹھان۔ اے میں تینوں گل دسی آ، زید مینو، اے پٹھانی خان تاج میر خان۔ مدثر ملا صاحب، میاں ہارون صاحب سروس سٹیشن جی۔ اے پیر شاہ صاحب زادے پیر سید یوسف شاہ صاحب، 100 روپے دا انعام، ممنون و مشکور جی۔ کمانڈر ہے جناب دانش بٹ جافی جناب، حسنین جی، حسنین جافی جی، جھنڈے والی طرفوں جی، حسنین بٹ جی۔ جی، دانش، دوویں بٹ جی، ہتھ لگا جی، جی۔ بڑی سپیڈ جی، آلی والے پلیئر بھی اچھا پوائنٹ حاصل کیتا۔ بڑے اچھے کھلاڑی کوٹھی دے سامنے۔ میلہ لگ گیا جناب، جلیبیاں، پکوڑے۔ شاہد بٹ جی، کمانڈر، جھنڈے والی دے رہن والا شاہد بٹ، نوجوان کھلاڑی، چڑھدی جوانی، چٹے رنگ دا جانگیہ، پیر تے پٹی جی۔ راج حامل جی، شاہد اور راشد دا آمنا سامنا۔ چٹے رنگ دے لنگوٹے، اکی دے کھبے پیر تے پٹی، اکی دے سجے پیر تے پٹی جی۔ جی، نہایت ہی واجب الاحترام جی، خصوصی تعاون سید ذوالقرنین کرامت شاہ جی، یو کے۔ تیتڑ یونان، چوہدری شفقت مرانہ صاحب سپین، چوہدری امتیاز اٹلی، چوہدری بشارت کارس اٹلی جی۔ اچھی جوڑی جی، ہتھ لگا جی، جی، تکڑی جوڑی جی، جی، بڑا تکڑا جپھا۔ بہت اچھی ہمت دے نال جی، کاشی دا جپھا جی۔ پوائنٹ ملیا کھاریے۔ ابو محمد یعقوب مرحوم مغفور دی یاد دے وچ جناب، انہاں دے بھائی جناب بانی ٹورنامنٹ چوہدری امجد علی عرف نجا، یو کے، چوہدری آصف عیدو، نال علی بٹ، جافی ناصر۔ انصر صاحب بھاگو والے جی، جتھے آواز تے سننے تشریف لیاؤ جی۔ چوہدری زاہد مینو بلا رہے جی۔ انصر صاحب بھاگو والے جی۔ انہاں دے نال جناب تنویر سنگرا۔ افغان کمانڈر جی، کھرے پہلوان دا صاحبزادہ جی، کھاریاں دے رہن والا، چڑھدی جوانی، نوجوان پلیئر جی، تکڑیاں کھلاڑیاں نال شامل، ہمت والا کھلاڑی، جافی جناب چوہدری ناصر، چوہدری ناصر جافی جھنڈے والے دی طرفوں جی۔ جی، اچھی جوڑی جی۔ چوہدری ناصر اور علی بٹ جی۔ کھرے پہلوان دا صاحبزادہ، پہلوانی نظام دی ارجمند جی۔ جی۔ چوہدری ناصر جی۔ جی۔ بڑی اچھی سپیڈ، بڑا تکڑا کھلاڑی۔ بٹ۔ آیا جی خان، بڑے اچھے کبڈی نال شامل۔ جی، خان تاج میر خان، اچھے کھلاڑی نوں بڑے چنگے جاجا کرا کے۔ بڑا تکڑا پلیئر ہے جی خان۔ ایہہ بڑی تے پٹھان پیسے نہ کڈھن، جو پیسہ لٹ کے پاکستان دا کھا سکیا تسی۔ جی، جی، خان تاج میر خان، کمانڈر جھنڈے والے دی رہن والا جی، جافی ہے جناب کاشی۔ چاچا بی اے خان جناب چیچی صاحب، تشریف لے آؤ جی، اگے آؤ، ایتھے سٹیج تے بلاندے رہو۔ آ جاؤ، ہتھ نہیں کھڑا کرنا، سٹیج تے آ جاؤ۔ چوہدری زاہد مینوں پیا بلاندا، میں نہیں پیا بلاندا۔ ہاں جی، ہتھ لگا جی۔ جی، پٹھان۔ جی، تکڑی جوڑی جی۔ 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 ایہہ جپھا جی کاشی دا۔ پٹھان تے کتنیاں سٹاں ماریاں جناب۔ چاچا میاں گرامی چوہدری ارشد پہلی چاک، چوہدری تنویر آسی۔ بلوری سین دی ٹوک، بجاڑ جہلم۔ انتظامیہ کمیٹی چوہدری اختر دیدن، چوہدری حاجی نواز میلو، چوہدری نذیر احمد ککڑ، سید محمود شاہ صاحب، پیر سید محمود شاہ صاحب اسٹیج تے موجود جی۔ قاسم کمانڈر جی، اے جافی جی۔ دانی بٹ جی، دانش بٹ جی۔ جی، قاسم جافی۔ جی۔ ہتھ لگا جی۔ بہت اچھا جی، دانش بٹ۔ دوسری ٹیماں جو سجے پاسے ہو جاؤ جی۔ جی، سیویاں دا کوئی بندہ پہنچ چکا ہے، چوہدری صاحب شفقت یا انہاں دا کوئی نمائندہ جی۔ تے چوہدری اسجد، سروس سٹیشن دے منیجر ڈائریکٹر اور جناب بڑے وڈے زمیندار چوہدری اسجد دیدن، ٹرانسپورٹر وی ہن، زمیندار وی ہن۔ توقیر بٹ جی، عمر جی، عمر اور توقیر جی۔ جی، جی، عمر تے توقیر جی۔ ہاں جی، شاباش، جنگے دی طرف۔ بٹاں نے جناب بہت اچھے پلیئر۔ ہاں جی، ہتھ لگا جی۔ ہاں جی، جپھا کر، پکا اتھے۔ جی، بڑا پیارا جپھا عمر دا۔ کھلاڑی خلاف گراؤنڈ آباد، کوڈی دے میدان ہی میدان جی، پورے 2 مہینے لگاتار جی، اک دن وی فرصت۔ رئیس ملوانہ جی۔ تکڑیاں کھلاڑیاں دا شاباش جی، کھرو پہلوان دا صاحبزادہ جی، کھاریاں دے رہن والا جی۔ محسن جافی، جھنڈے والی دے رہن والا، طویل قد و قامت۔ محسن، ہتھ لگا جی۔ جی۔ بڑی سپیڈ، جتنا وجود اتنی زیادہ سپیڈ۔ علی بٹ، کھاریاں دے لوکی۔ سیمیاں دا کوئی بندہ ہے تے جناب میرے نال رابطہ کرو۔ تاج میر خان، جھنڈے والے دے رہن والا، پایہ ناز کبڈی دی، کاشی جافی۔ ویہلے بہہ کے میچ دیکھنا گناہ ہے۔ اس بندے دے اُتے حیف ہے، افسوس ہے، جیہڑا ایہو جہی جوڑی تے تاڑی نہ مارے جی۔ تاڑیاں دی گونج جی، اچھی جوڑی، کاشی اور تاج میر خان۔ جی، پیر سید خادم حسین شاہ صاحب جی، پیر رودی شاہ صاحب بلا رہے، پیر محمود شاہ صاحب، سابقہ دور دا پایہ ناز آل راؤنڈر کبڈر پیر سید چوہدری عارف دیدن، رئیس جی، موٹر نال موجود ہوندے نیں جی، ہر جگہ تے موجود جی۔ بڑا تکڑا جپھا جی۔ 500 روپے دا انعام، ممنون و مشکور، حوصلہ افزائی دا شکریہ جی۔ جی آیاں نوں، نال ہی اپنے بھائی سید علی مرتضیٰ شاہ صاحب رضوی، انہاں دے نال ہر گراؤنڈ دے موجود، ہر پلیئر دی، ہر اناؤنسر دی حوصلہ افزائی جی۔ سینئر جی۔ اس میچ دے مہمان خصوصی سید ذوالقرنین کرامت یو کے اور انہاں دے نال پاکستان دے بہت بڑا نام پیر علی مرتضیٰ رضوی صاحب جی، سادات ماربل۔ کاشی ادھروں بھائی، ساجد کولوں اپنا انعام لو۔ نانکے پنڈ پیا کھیڈنا چلیا۔ یا نانکے آ کے تے بندہ اوہ وی چیڑا ہو جاندا۔ کیوں نانکے جیہڑا بندہ جائے، بچہ جائے، خراب ہو جاندا ہے۔ دانش جی، دانش، محسن، اشفاق۔ جی، اگلے میچ دے مہمان خصوصی نہایت ہی باز کول ہوئے ٹیماں جی۔ بڑا پرسکون ماحول، بڑا مسوک ہے۔ چوہدری عاصم مینو نال، چوہدری محمد افضل مینو صاحب نال۔ ہاں جی۔ شاباش، بڑا اچھی سپیڈ ہے۔ ہاں جی، پوری مکمل ٹیم تیار کر چکا گیا۔ بھائی دا شکریہ۔ اچھی ٹیم جی آیا۔ تاج میر خان، خان تاج میر خان جی۔ رنگ چٹا، سوہنے جوان، شادیاں چوڑیاں، لنگر مضبوط، باہواں تکڑیاں۔ تاڑیاں اک واری مارو سجنا سوہنے میلے دے اُتے جی۔ ہاں، پنجاب دیاں گراؤنڈاں دے ہیرے پلیئر جی۔ جی، دنیا والے پلیئر جناب، سائیڈ تے آکھیا سی، ہٹ کرو جی۔ ہاں جی۔ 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 بہت اچھا پوائنٹ جی۔ خان تاج میر خان، چوہدری منظر صاحب، رئیس ملوانہ۔ پیر سید مبین بھائی آ ادھر۔ بڑی عمر ہے تمہاری، ابھی کچھ ہی دیر پہلے۔ افی، افی۔ اچھی جوڑی، برابر دا وجود۔ بالکل قد و قامت برابر۔ جی، شائقین کبڈی دا جم غفیر، میلہ سج گیا دھنی شریف اڈے دے اپر جی۔ 3 دن دا میلہ، اج چار میچ ہون دے، کل دو میچ ہون دے، پرسوں جناب انشاءاللہ عزیز فین۔ جی، جی، اپر دا میچ ہے جیہڑا انہاں دے بعد جناب گجر کبڈی کلب دھنی بمقابلہ سیمیاں کبڈی کلب جی۔ تیسرا میچ فاروق فرید بمقابلہ ہنگ۔ چوتھا میچ جناب بٹوڑ۔ عاشق حسین شاہ ٹیم کوچ پیر سید عاشق حسین شاہ صاحب گراؤنڈ وچ نظر نہیں آ رہے جی۔ جلدی پہنچو جی، زاہد میر بڑا شدت نال انتظار پیا کردا اے استاد محترم والمکرم پیر سید عاشق حسین شاہ صاحب۔ ساما، ساما بچے، تک کے۔ جی، ساما، ساما جتھے پیا اعلان سندا جی، زاہد بلاندا پیا، کٹ کرو جی آپ۔ انجم رضا عرف ساما۔ مصطفیٰ کبڈر جی، بڑا اچھا جی کبڈر مصطفیٰ جی، جھنڈے والے دے رہن والا جی۔ شریف دے رہن والا جی۔ آیا جی علی ماجد جناب، آیا ماجد جاپھی، بڑا تکڑا جاپھی اے ماجد جی۔ سڈول جیا جی، کس جرأت دے نال، کس شان دے نال۔ اگلے دن مراڑیہ سیداں دے بڑے تکڑے جپھے۔ بھٹہ شریف دی سرزمین تے بڑے اچھے جپھے جی۔ جی، ماجد جی۔ شاباش۔ گیا علی بٹ۔ قاسم کبڈر، جھنڈے والی دے رہن والا جی۔ نہایت ہی واجب الاحترام پیر سید یوسف حسین شاہ صاحب اور انہاں دے نال جتنے مہمان گرامی نیں، بسم اللہ جی آیاں نوں۔ جی، پیر سید ذوالقرنین کرامت شاہ صاحب، نائب ناظم دے فرزند ارجمند، اور پیر سید علی مرتضیٰ شاہ صاحب رضوی، فرزند ارجمند ممبر مشتاق شاہ دے لخت جگر، سادات ماربل فیکٹری دے منیجنگ ڈائریکٹر جی، اگلے میچ دے مہمان خصوصی۔ اگے آ جاؤ جی، نشست دے اُتے۔ جی، اے جی سر۔ جی، اچھی جوڑی جی۔ تیسرا میچ، باہو کسیٹ پور بمقابلہ ہنج، تکڑیاں ٹیماں۔ سرزمین خطہ مہر و وفا پرسکون گراؤنڈ، کوئی انتظامیہ نہیں، بڑے زیرک، دانا، فہم و عقل و دانش لوگ، اپنے علاقے دے رؤسا گراؤنڈ وچ موجود جی، چاچا میاں خاں چیچی صاحب، چوہدری افتخار مران۔ ہاں جی، ہتھ لگ گیا جی۔ جپھا کرنا، جپھا، جپھا۔ پکا، پکا، پھر نال، بہت اچھے۔ کتنے تیز کیتے نیں کاشیا، انہیں اتنے تیز نہیں کرنے چاہیے، سردیاں چ مڑے گرم نہیں رکھنے چاہیے۔ جی، دوسرا میچ جی، تھوڑی دیر دے بعد دو مایہ ناز ٹیماں، ضلع منڈی بہاؤالدین، ضلع گجرات، سیویاں ضلع منڈی بہاؤالدین۔ جی، حاجی نواز صاحب جی اگے تشریف، محمد علی، ساجد علی، واجد علی دے والد محترم جی۔ ہاں جی، ہتھ لگا جی، گیا جی۔ پٹھان جی، خان تاج میر خان، بھولا بٹ جاپھی، برابر دی جوڑی۔ تاج میر خان، جھنڈے والی دے رہن والا جی۔ جیہڑے جیہڑے پلیئر دور دراز توں آئے نیں، اپنی ٹیماں دے ٹیم کپتان کھلاڑی، جی آیاں نوں جی، بسم اللہ، زاہد میر دی طرفوں میں حاجی امان سیمیا، گمٹی، باہو کسیٹ پور، فتح چوہدری زین صاحب۔ اگلے میچ دے مہمان خصوصی چوہدری زین صاحب۔ چل وی نہ چھوڑ۔ او نس۔ ہاں جی، ہتھ لگا جی۔ مار چھوڑ۔ نس، نس، نس۔ شاما گولی۔ شاما گولی نال جی۔ ساری دے نال شاما گولی۔ ایس پرو بھی نہیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ میاں رضوان۔ میاں رضوان جی، کوئی ساجد پیا کہندا اے، اک وار آوے جی میاں رضوان جی۔ جی۔ بہت اچھا پوائنٹ جی۔ جھنڈے والی جی۔ اگلے میچ دے مہمان خصوصی نہایت ہی واجب الاحترام سید پیر علی مرتضیٰ رضوی صاحب، سید ذوالقرنین کرامت صاحب۔